جی سجنو، دو شاعر تے دو دوہڑے۔ بہت سارے سجناں دی فرمائش ہے کہ سانوں پرانے شعراء دا کلام سنایا جاوے۔ اج دے ساڈے شاعر آصف راز تے حیات بھٹی۔ ایہہ سلسلہ چنگا لگے تے اس نوں لائک، فالو تے اگے شیئر کر دیو۔ پہلے آصف راز دا شعر سنو تے چس لو۔ ہووے بخت تے آپے مل ویندن، جیڈے فرق تے پاڑے ہوون۔ ساہ سکھ دے آندن چھیڑواں نوں، جداں وسدے واڑے ہوون۔ وت لگدے توڑ آ ملدے ہن، جداں چون دیہاڑے ہوون۔ کوئی راز سلام جھلیندا نہیں، جے ڈنگ ربوں ماڑے ہوون۔ ہن تسی سنو جی، حیات بھٹی دا دوہڑا۔ بھٹی صاحب آہندے نیں کہ چنگا خون حیات سیاپدا اے، ہووے بے شک کہیں انسان اچ۔ فٹ لاندا اے رتیاں ماسیاں تائیں ازمائش دے ہر میدان اچ۔ کوئی لازم نہیں ایہہ وصف ہووے کسے وقت دے شاہ سلطان اچ۔ ایہہ خاکاں چھانیاں لبھدا ہے کوئی ہک ادھ قیس جہان اچ۔ سلسلہ چنگا لگے تاں لائک، فالو تے شیئر کر دیو۔ سجناں دا بہت شکریہ۔